یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین کربل تو پیا لکھتا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل تو پیا پیاتے ماما دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھا پل کپیا لکھتا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا او کس گیل سجن کلہ پیا مرید یادی قاصدہ دے کوئی حسین میں بھی دا خط گھنا سید رو رو کے آدھا ہے او پترا مویا حسین میں سید دا خط چاہ کے اتھایا ہے جتھا اکبر دلا شئی آدھا خط آ گیا سید اکبر دے خون دی سیاہی بنا کے خط لکھنا شروع کیتا سید لکھ دے تیڈا ویلے وہ خط ملی ای سبرا او جندہ تھی گئی رسم تمامی پاسے ہے دے جنج اکبر دیکھلو ایسن کل سومت زینب شام لگ نظر گئی اجڑی تیرے یوسف ثانی کو امت نے حیرج لٹیا اکبر دی جوانی کو رسم وی شادی دی میں کیتی ادا کوئی نہیں بیا کیا میں لکھا پل کپیا لکھتا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا پل کپیا لکھتا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا آسم دا جو نہیں لکھے آئے اکو بن را بنا بیٹھا او دے سہرے سجا بیٹھا او دے شگن منا بیٹھا تیجی بھیڑ دے ہتھا تے ہون رنگ ہی نہ کوئی نہیں بیا کا میں لکھا سائیاں غازی دا جلیا فضل دماغ کوئی نہیں بیا کیا میں لکھا پل کپیا لکھتا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا پل کپیا لکھتا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں
سخیاوے سہرے تڑے ویرن کو تینا تے او خود پاوے بھئی ای تو دعا میں دی